اللہ مدت ہوئی سکدیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا اللہ مدت ہوئی سکدیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے مولا پھیریاں پان نوں جی کردا اللہ مدت ہوئی سکدیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے ربا پھیریاں پان نوں جی کردا تے تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در تے رکھ رکھ سر ویکھاں تیرا گھر ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در تے رکھے رکھے سر ویکھاں جتھے ایک نماز دی لکھ بن دے اوتھے عمراں لنگان نوں جی کردا جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمراں لنگان نوں جی کردا اللہ مدت ہوئی سکدیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا تیرے گھر دے دوالے نس نس کے ربا پھیریاں پان نوں جی کردا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے۔ درود و سلام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤ اور بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اور ساڑے مل بیٹھنے نو اج دا اے فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر حج دی اہمیت اس دی فرضیت اور اس دی فضیلت بیان ہوئے گی۔ دعا کرو اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو ساریاں نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حج دی اہمیت دا اندازہ تسیں اس بات تو لگا سکدے ہو میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او کائنات دے رہن آلیو جس مسلمان بندے اتے حج فرض ہو جائے پھر جان بوجھ کے او بندہ حج نہ کرے، مال ہے پیسہ ہے دولت ہے جان دا کرایہ ہے خرچہ ہے واپس آن دا کرایہ ہے خرچہ ہے صحت ہے وقت ہے، پھر بھی یا او بندہ مال نہ لالچ کردا ہے یا بندہ کنجوس ہے یا انہوں شوق نہیں حج کرن دا، جیڑا بندہ جان بوجھ کے حج فرض ہون دے باوجود حج نہیں کردا میرے اور تہاڈے محبوب پیغمبر نے فرمایا مینوں او دے اتے ذرا بھی افسوس نہیں، او پاویں یہودیاں نال رل کے مرے تے پاویں عیسائیاں وچ جا کے مرے، مینوں او دے اتے ذرا بھی دکھ نہیں، حالانکہ میرے محبوب پیغمبر
او اللہ دے محبوب نبی نے کہ آپ چاہتے سن ساری کائنات مرے تے مسلمان ہو کے مرے، سارے لوکی مرن تے کلمہ گو ہو کے مرن، لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اتنا غصہ ہے اس بندے تے جڑا جان بوجھ کے حج نہیں کردا۔ آپ نے فرمایا او دے اتے منو ذرا بھی دکھ نہیں، او یہودی ہو کے مرے یا عیسائی ہو کے مرے۔ تو پتہ چلیا حج دی بڑی اہمیت ہے، حج دی بہت ہی ضرورت ہے، حج دی بہت ہی شان ہے۔ اللہ واللہ اللہ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمایا کردے سن کہ جے اگر میرا واس چلے نا تے میں او بندے تلاش کراں جیڑے بندے جان بوجھ کے حج نہیں کر دے، تلاش کر کے پھر میں انہاں اتے جزیہ مقرر کر دیاں، جزیہ لاگو کر دیاں۔ جزیہ مسلماناں تے لاگو نہیں ہوندا، جزیہ کافراں تے لاگو ہوندا ہے۔ تے حضرت عمر فرمایا کردے سن جڑے بندے جان بوجھ کے حج نہیں کر دے، میرا دل کردہ ہے میں انہاں نو تلاش کراں، میں انہاں دی فہرست بناواں تے پھر انہاں تے جزیہ لاگو کراں، کیونکہ جڑا بندہ جان بوجھ کے حج نہیں کردا او مسلمان نہیں، او مسلمان نہیں، او مسلمان نہیں۔ 3 واری حضرت عمر فاروق نے بھی رضی اللہ تعالیٰ عنہ نے اے ارشاد فرمایا سی۔ سبحان اللہ۔ پتہ چلیا حج دی بڑی اہمیت۔ اور میرے تہاڈے محبوب پیغمبر علیہ السلام نے بڑی پیاری گل کی تھی۔ آپ نے فرمایا اوے امتیو، او کلمہ پڑھن والیو، جدوں حج فرض ہو جاوے نا تے پھر لیٹ نہ کریا کرو، پھر سستی نہ کریا کرو۔ کی پتہ کل نو کیڑے کیڑے عذر پیش آ جانے نے، کی پتہ کل نو حالات کس طرح دے بن جانے نے، کی پتہ کل نو بندہ بیمار ہو جائے یا ہو سکتا ہے زندگی ختم ہو جائے اگلے سال۔ بندہ کہیں ہوندے نہ کہندے نے کہ میں جی اے کام کر لواں، کہیں اس طرح دے وہ کہندے میں جی بیٹیاں دا فرض ادا کر لواں۔ بھائی یہ دین دے اندر کوئی مسئلہ نہیں کہ اگر بیٹیاں دی تسی شادی نہیں کیتی تے تسی حج نہ کرو۔ بھائی اگر تہاڈے تے حج فرض ہو چکی ہے تے بیٹیاں دی اگر شادی نہیں ہو سکتی کسی ہور با امر مجبوری با شرعی مجبوری دی وجہ تو تے تسی حج ضرور کرو، حج ضرور کرو۔ اے میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نصیحت ہے، اے آپ دی وصیت ہے، اے آپ علیہ السلام دا حکم ہے۔ سبحان اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حج دی اہمیت دیاں گلاں کرنا چاہنا۔ لوگو اے حج دی اہمیت کس قدر زیادہ ہے، اے دی شان کس قدر زیادہ ہے۔ میرے آقا فرماندے نے جدو بندہ حج کرن واسطے انج سواری تے سوار ہوندا ہے نا تے رکاب اندر پیر رکھ دئیے تے آسمانہ دے فرشتے دے واسطے صداواں بلند کرنیاں شروع کر دیندے نے، آندے نے اوے حج کرن واسطے اپنی سواری تے سوار ہون والیا تیری سواری تے سوار ہونا بھی رب نے قبول کر لیا ہے۔ تو لبیک اللہم لبیک دیاں صداواں بلند کیتیاں نے، تیرا اے تلبیہ بھی رب نے قبول کر لیا ہے۔ تو آکھیا اللہم لبیک لاکا حجتن، اللہ نے تیری یہ صدا بھی قبول کر لئیے۔ تو میرے پیارے بھائیو یہ تو پتہ ہے چلیا کہ جڑا بندہ حج کرن واسطے ٹردا ہے او دے حج دیاں خوشیاں فرشتیاں نو بھی چڑھ جاندیاں نے۔ سبحان اللہ۔ اللہ اللہ غور کیجئے، توجہ کیجئے حج دی۔ لیکن ایک گل ضروری ہے، ایک گل ضروری ہے، اس گل نو پلے بن لو میرے بھائیو، میرے دوستو، میرے بزرگوں اور میری معززات ماؤں بہنوں۔ ایسی حدیث دے اندر کہ بھی موجود ہے کہ اگر بندیا تیرا رزق حرام دی کمائی دا ہویا، اگر جڑے پیسے تو نال جیب وچ پا کے لے جا رہے ہیں کہ میں اوتھے حج تے جا کے نیکی واسطے خرچ کراں گا، اور جنہ پیسیاں دا تو ویزا لوایا ہے، جنہ پیسیاں دا تو ٹکٹ لگوایا ہے، اگر اے پیسے حرام دی کمائی دے ہوئے تے اوہی فرشتے جڑے دوسرے مومناں دیاں تعریفاں کر رہے ہوندے نے انہاں واسطے اوہی فرشتے کہہ رہے ہوندے نے تہاڈا کوئی حج قبول نہیں، تہاڈا کوئی سفر قبول نہیں، تہاڈا کوئی تلبیہ قبول نہیں۔ دعا کرو اللہ رزق حلال نصیب فرمائے، دعا کرو اللہ سانو اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے، اللہ حج نصیب فرمائے۔ سبحان اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد، بھئی پیار محبت نال ذرا جھوم کے درود پڑھیا کرو، اور میری گزارش ہے
کہ جڑے بھائی دور بیٹھتے نے وہ ذرا میرے سامنے آ کے بیٹھیا کرو، ایتھے آ جاؤ، قریب قریب ہو کے بیٹھیا کرو خطیب دے، اور پہلیاں صفحہ ماشاءاللہ پور کریا کرو، ایتھے اگے تشریف لے آؤ۔ جڑے بھی پچھلیاں صفحہ دے بیٹھتے نے نا انہاں دی خدمت گزارش ہے کہ اگلیاں صفحہ پہلے پور کرو۔ اللہ تعالیٰ تہاڈا آنا قبول فرمائے۔ آئیے ذرا توجہ کیجئے، حج دی اہمیت بھی ہے اور حج دی فرضیت بھی ہے۔ فرضیت کتھے؟ اللہ نے اپنے قرآن پاک اندر لکھیا ہے، سورہ آل عمران اندر ہے، اللہ نے فرمایا ہے اللہ اللہ اللہ، قرآن اللہ دا بڑا سونا، فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اللہ فرماندے نے جنہ اتے استطاعت ہے نا، جنہ اتے طاقت، جنہ کل طاقت ہے، اللہ اللہ اللہ، اللہ فرماندے نے اونا اتے میں رب نے حج فرض قرار دے دیتا ہے، بشرطے کہ صحت بھی ہووے، صحت بھی ہووے، وقت بھی ہووے، پیسہ بھی ہووے، طاقت بھی ہووے، تے ایسے لوگاں ہوتے بھاویں مرد بھاویں عورت، ایسے لوگاں ہوتے اللہ نے حج فرض قرار دے دیتی۔ توجہ کرنا ذرا، اللہ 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 فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اللہ فرماندے نے میرے گھر دی زیارت کرنا، میرے گھر جا کے حج کرنا، اے تہاڈے اتے فرض ہے اگر تہاڈے کل توفیق طاقت۔ توجہ کریا جے ہن حدیث بھی میرے محبوب پیغمبر دی سن لینا، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد، کہہ دو درود اچھی پڑھ دیو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر نے فرمایا یا ایوہ الناس، اے مسلم شریف دی حدیث ہے اور راوی حضرت ابو ہریرہ نے آکھو رضی اللہ تعالی عنہ، وہ فرماندے نے کہ نبی پاک نے فرمایا اے لوکو قد فرض اللہ علیکم الحج، رب نے تہاڈے تے فرض کر دیتا ہے حج کرنا، رب نے تہاڈے تے حج کرنا فرض قرار دے دیتا ہے، فحجو، اگر طاقت ہے تے حج ضرور کرو۔ تے ایک بندہ نا پتہ کی آندہ سونےوں کیا ہر سال حج فرض ہے؟ تے میرے محبوب پیغمبر رحیم نبی، کریم نبی، مشفق نبی، مہربان نبی، خیر خواہ نبی، امت دیاں آسانیاں سوچن والے میرے نبی، میرے محبوب پیغمبر نے سوچیا اگر میں رب دی وحی دے مطابق کہہ دیتا نا ہاں ہر سال حج فرض ہے تو میری امت مشکل اندر پہ جائے گی۔ سبحان اللہ، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر خاموش ہو گئے۔ اس صحابی نے دوجی واری سوال کیتا، عرض کردہ سونےوں کیا ہر سال حج فرض ہے؟ میرے محبوب پیغمبر پھر خاموش ہو جاندے نے۔ اے تیجی واری پھر سوال کردہ اندہ سونےوں کیا ہر سال حج فرض ہے؟ میرے محبوب پیغمبر پھر خاموش ہو جاندے نے۔ کچھ دیر تو بعد میرے محبوب پیغمبر نے اپنے اس یار نو بلایا، اس اپنے صحابی نو بلایا، آپ نے فرمایا اس طرح دے سوال نہیں کری دے، جنہ دسیا جائے اونا ہی عمل کرو۔ اللہ اللہ اللہ، قومیں حضرت موسیٰ دی قوم نے جویں سوال بہتے کیتے نا تے اومیں وہ پھنسدی گئی مشکل دے اندر۔ توجہ کیجئے میرے تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر نے فرمایا یارا جے میں کہہ دیندہ ہاں ہر سال حج فرض ہے تے اللہ تواڈے اتے ہر سال حج نو فرض قرار دے دیندہ۔ توجہ کیجئے پتہ مسئلہ کی ثابت ہویا، زندگی دے اندر ایک واری حج کرنا ہر صاحب استطاعت مرد و خاتون تے فرض ہے، شرط ہے کہ بالغ ہووے، بچہ نہ ہووے، آزاد ہووے، غلام نہ ہووے، صحت مند ہووے، تندرست ہووے،
اللہ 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 غور کرنا توجہ کرنا رب دا قرآن سچا ہو میاں رب دا قرآن سچا فرمایا الحج اشہر معلومات فمن فرض فیہن الحج فلا رفث ولا فسوق ولا جدال فی الحج اللہ اللہ فرماندے نے کائنات رہن والےو جدوں حج فرض ہو جاوے پھر حج انج کرو کہ حج دے اندر میرے رب دی نافرمانی نہ کریا جے میں رب دی نافرمانی نہ کریا جے فسق و فجور دا ارتکاب نہ کریا جے اللہ اللہ غور کرنا توجہ کرنا اور دوسرے مقام تے اللہ پاک نے کی اعلان فرمایا ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت او اعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فإن اللہ شاکر علیم اللہ فرماندے نے جدو حج فرض ہو جاوے جدو حج کرن جاؤ ادو میں رب دے گھر دے طواف بھی کرنے نے تے صفا مروہ دی سعی بھی کرنی ہے سبحان اللہ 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 دعا کرو اللہ سانو ہر سال اپنے گھر دیاں زیارتاں نصیب فرمائے آج دو چار جملے سن لو پھر جناب والا کے گل چلونے دعا ہر سال ہے مولا دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی خواہش ہے کہ حج کعبے دا کر آواں میرے اللہ اللہ میرے دل دی خواہش ہے کہ حج کعبے دا کر آواں دعا ہر سال ہے میری دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دیاں یاسانے زمزم دیاں پیاسانے میرے دل دیاں یاسانے زمزم دیاں پیاسانے تو جام اس دے پلا ساکے میں پی پی کے تے ٹھار جاواں تو جام اس دے پلا ساکے میں پی پی کے تے ٹھار جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں کراں میں طواف بھج بھج کے پیواں زمزم میں رج رج کے کراں میں طواف بھج بھج کے پیواں میں زمزم رج رج کے جو بادشاہاں دا بادشاہ ہے میں بھی اس دے ہی در جاواں جو بادشاہاں دا بادشاہ ہے میں بھی اس دے ہی در جاواں دعا ہر سال ہے میری کہ میں مولا دے گھر جاواں میرے دل دی خواہش ہے کہ حج کعبے دا کر آواں یا اللہ سانو ساریاں نو اپنے گھر بلا لے
وہ کیسا منظر ہوئے گا سبحان اللہ جدوں اللہ پاک نے فرمایا اے میرے سونے ابراہیم اے میرا گھر بنا میرا گھر تعمیر کر میرا گھر تیار کر تے سونے ابراہیم نے جس ویلے اپنے پتر اسماعیل نو نال لا کے رب دا گھر بیت اللہ جس ویلے تعمیر کیتا ہوئے گا تے اللہ پاک نے جس ویلے ویکھیا کہ میرے سونے ابراہیم نے میرا گھر تیار کر لیا ہے اللہ نے فرمایا سونیا میں تیرے تے بڑا ہی راضی ہاں میں تیرے تے بڑا ہی راضی ہاں یا اللہ ہور کی حکم ہے اللہ فرماندے نے ہن ہوکا لا دے ہن صدا مار صد مار ہن صدا لا دے اذان دے دے ساری کائنات دے لوگ ایتھے آ کے حج کرن اللہ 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 تے حضرت ابراہیم عرضاں کر دے نے اللہ سونیا میں کمزور تیرا بندہ میں تیرا ماڑا جیا بندہ اللہ دنیا دے کونے کونے تے آواز کیویں پہنچے گی تے اللہ نے فرمایا ہوئے گا سونیا آواز لانا تیرا کام میں ساری کائنات تک تیری آواز نو پہنچا دینا میں رب العالمین دا کام اللہ کو اللہ اللہ توجہ کرنا ذرا غور کرنا فرمایا اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اللہ فرماندے نے اے بیت اللہ جڑا ہے میں رب دا پہلا گھر ہے جڑا لوکاں واسطے بنایا گیا ہے تاکہ لوکی ایتھے آ کے حج کرن لوکی ایتھے آ کے طواف کرن سبحان اللہ اے میرے سونے اللہ میں آواز مار دیتی ہے ہن تو جانے تے تیرا کم جانے اللہ فرماندے نے اے میرے سونے ابراہیم قیامت تک لوکی آندے رہن گے تے میرے گھر دا طواف کردے رہن گے اور بڑا پیارا انداز ہے اور بڑا پیارا منظر ہے ویکھو نا جے غریب ہے تے او دا وی اوہی لباس ہے جے امیر ہے تے او دا وی اوہی لباس ہے جے کالا ہے تے او دا وی اوہی لباس ہے جے جناب والا گورا ہے تے او دا وی اکو لباس لباس سارے آندے ایک جیسے اللہ فرماندے نے اے میرے سونے ابراہیم ایتھے جدوں آن گے نا سارے حکمران اپنی حکمرانی گھر چھڑ کے آن گے سارے بادشاہ اپنی بادشاہیاں گھر چھڑ کے آن گے ایتھے جدوں آن گے میرے بندے اللہ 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 اپنی چودراہٹاں اپنی وزارتاں صدارتاں جے سب کچھ چھڑ کے ایتھے میرے در تے آ کے ایک کوئی آواز نہ بلند کرن جے میں رب ایک کام کر کے نہ دکھاواں تے مینوں رب کنے کہنا اور ویکھو نا اللہ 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 کہنا دے رہنا لیو جے امیرے او بھی کہندہ لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک کہنا درن جے غری امیر تے او بھی یہی صدامہ بلند کر رہا ہے اللہ اللہ لباس ایک جیسے نے سبحان اللہ دعا کرو اللہ اپنے گھر دیاں زیارتاں ضرور نصیب فرمائے اللہ اتھے جانا ضرور نصیب فرمائے اللہ حج ضرور نصیب فرمائے میرے توڑے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا توجہ کرے آجے انا عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بنی الاسلام علی خمس بنی الاسلام علی خمس شہادتی اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ وَالْحَجِّ وَصَوْمِ رمضان میرے محبوب پیغمبر فرمان دینے کائنات دے رہنا لیو اسلام دے مین رکن پانچ نے کنے نے بولو پانچ نے میرے نبی نے فرمایا سب تو پہلے گواہی دیتی جائے اللہ دی توحید دی اور سونے نبی دی ختم نبوت دی سونے نبی دی
رسالت دی گواہی دیتی جائے، دوسرے نمبر تے وائی اقام الصلاۃ نماز ہے، اور تیسرے نمبر تے وائی ایتاء الزکات زکات ادا کرنا، اور چوتھے نمبر تے والحج حج ادا کرنا، اور پنجویں نمبر تے وصوم رمضان رمضان دے روزے رکھنا۔ پتہ کی چلیا انہاں 5 رکناں وچوں چوتھا نمبر حج دا ہے۔ سبحان اللہ۔ اس لحاظ نال وی حج دیاں بڑیاں شاناں نے، حج دیاں بڑیاں اہمیتاں نے۔ اللہ واللہ اللہ غور کرنا، توجہ کرنا، کائنات دے رہن والیو آؤ ذرا تانوں میں ایک حدیث سناواں، تانوں پتہ چل جائے حج دیاں کیا شاناں نے، حج دیاں کیا فضیلتاں نے، حج دا کیا مقام ہے۔ حدیث سن کے تڑپ جایا جے، حدیث سن کے اپنے سینے ٹھار لیا جے، اللہ اللہ اللہ، اور ناز کرو اپنی قسمت تے، اور اللہ دا شکر ادا کرو اپنی قسمت تے کہ رب نے تانوں اپنا گھر بھی کھایا ہے۔ اور اگر جڑے میرے ویر نہیں ویکھ سکے دعا کرو اللہ سانو ساریاں نو جلدی جلدی بار بار زیارتاں نصیب فرمائے۔ توجہ کریا جے، حدیث بڑی پیاری ہے میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بخاری شریف دے اندر حدیث ہے، راوی حضرت ابو ہریرہ نے آکھو رضی اللہ تعالیٰ عنہ عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا الحج مبرور الحج المبرور لیس لہ جزاء الا الجنہ الا الجنہ الا الجنہ۔ از ترجمہ سن کے تڑپ جایا جے، میرے محبوب پیغمبر نے پتہ کی فرمایا، میرے آقا فرماندے نے کائنات دے رہن والےو رب نے ہر عمل دے مول رکھے نے، رب نے ہر عمل دی جزا رکھی ہے، رب نے ہر عمل دا ثواب رکھیا ہے۔ اے جڑا حج والا عمل ہے نا، اللہ اللہ اللہ، میرے محبوب پیغمبر نے فرمایا رب نے حج دی قیمت جنت بنا چھڑیے، رب نے حج دا اجر جنت بنا چھڑیے، رب نے حج دا ثواب جنت دی شکل اندر تیار کر چھڑیا ہے۔ فرمایا الحج المبرور لیس لہ جزاء الا الجنہ الا الجنہ الا الجنہ۔ اور الفاظ دس دینے، الفاظ دس دینے، توجہ کرے آجے، الفاظ دس دینے حدیث شریف دے کہ جیڑا بندہ حج کر لیندہ ہے اللہ انہوں اپنی جنت دا داخلہ ضرور نصیب فرمائے گا۔ اللہ واللہ اللہ غور کرنا، توجہ کرنا، رب دا قرآن سچا ہمیاں، رب دا قرآن سچا۔ فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا۔ ایک میرے محبوب پیغمبر دا بڑا پیارا صحابی ہے جدا نام ہے حضرت عمر بن عاص، آکھو رضی اللہ تعالی عنہ، اللہ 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 اللہ، حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ دے بارے اجناب والا بڑا پیارا واقعہ ہے، اور پتہ چل جائے گا تو انہوں حج دیاں کیا شانہ نے۔ اللہ واللہ، حضرت عبداللہ بن عمر بن عاص، حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ آگے میرے محبوب پیغمبر دی خدمت دے اندر روندے ہوئے آگے نے آکے عرضاں کر دینے سونےوں میری زندگی کفر دے اندر گزریے، میری زندگی شرک دے اندر گزریے، میری زندگی ضلالت دے اندر گزریے، میری زندگی گمراہی دے اندر گزریے سونےوں، ان میرے دل نے گواہی دے چھڑیے کہ تسی اللہ دے سچے رسولو، تسی اللہ دے سچے نبیو۔ سونےوں ہاتھ اگے کرو، میں چاہنا میں توڑے ہاتھ تے ہاتھ رکھ کے توڑی بیعت کر لواں، میں کلمہ پڑھ لواں، میں مسلمان ہو جاواں۔ اللہ واللہ رب مینوں بھی مسلمان تے مومن بنا دے وے، میرے اتے بھی اللہ جہنم دی اگ حرام کر دے وے۔ توجہ کرے اجے راوی پتہ کی کہندا ہے، آندا میرے محبوب پیغمبر نے جس ویلے انج ہاتھی اگے کیتا ہے تے حضرت عمر بن عاص نے بیعت کرن دی بجائے ہاتھ پیچھے کر لیا تے میرے محبوب پیغمبر نے فرمایا یارا تینوں کی ہو گیا ہے؟ اللہ لالا تو ہاتھ پیچھے کیوں کر لیا؟ آندا سونےوں میں بیعت
तां करांगा जे मैनू गारंटी दियो कि रब मेरे सारे गुनाह माफ कर देवेगा। पहले मैनू जमानत दियो कि मेरी जिंदगी दे गुनाह माफ हो जाणगे। ओ मियां जिन्नू मुआफी दी फिक्र लग गई, जिन्नू गुनाहां दी मुआफी दी फिक्र लग गई, ओ बंदा कामयाब हो गया। अल्लाह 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 गौर करना, तवज्जो करना। ते मेरे महबूब पैगंबर ने फरमाया ओ चलिया तू गल करने के तेरे गुनाह माफ होणगे कि नहीं होणगे, आ तेनू मैं दसना वा। मेरे और तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम, मेरे महबूब पैगंबर ने फरमाया अन्नल इस्लाम यहदिमु मा काना कबलहु। जदों बंदा कलमा पढ़ के मुसलमान होंदा है, पिछले सारे गुनाह माफ हो जाते ने। अगे सुनना गल, मेरे महबूब पैगंबर ने फरमाया व अन्नल हिजरत तहदिमु मा काना कबलहा। ते जदों बंदा हज करदा है, पिछले सारे गुनाह माफ हो जाते ने। अगे गल सुनना, मेरे महबूब पैगंबर ने फरमाया व अन्नल हज्ज दिमु मा काना कबलहु। ओ मेरे यारा, इसी तरीके दे नाल जदों बंदा हज करदा है, रब जिंदगी दे पिछले सारे गुनाह माफ फरमा देंदा है। अल्लाह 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 गौर करना। ये मेरे महबूब पैगंबर ने किनियां सोहनियां सोहनियां गल्लां दसियां ने, तां ते मैं अपनी मुहब्बत दा इजहार करना चाहना। तवज्जो करिया जे, अल्लाह अल्लाह मैं अर्ज़ा करना चाहना कि ना रिश्ते ज़रूरी ने, ओए ना रिश्ते ज़रूरी ने, ना यार ज़रूरी ने, ना रिश्ते ज़रूरी ने, ना यार ज़रूरी ने। ओ दिन हशर नो बख्शिश लई सरकार ज़रूरी ने। ओ दिन हशर नो बख्शिश लई सरकार ज़रूरी ने, ना रिश्ते ज़रूरी ने, ओए ना यार ज़रूरी ने। दिन हशर नो बख्शिश लई, ओए बोलो सरकार ज़रूरी ने। दिन हशर नो बख्शिश लई, ओ सरकार ज़रूरी ने। अल्लाह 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 गौर करना, तवज्जो करना। ओ जे तू जन्नत चाहना है, अहले बैत दी हुब रख ले। जे तू जन्नत चाहना है, अहले बैत दी हुब रख ले। तवज्जो करे जे, ओए पंज तन भी ज़रूरी ने, ते पहले चार ज़रूरी ने। ओ पंज तन भी ज़रूरी ने, ते पहले चार ज़रूरी ने। ना रिश्ते ज़रूरी ने, ना रिश्ते ज़रूरी ने, ना यार ज़रूरी ने। दिन हशर नो बख्शिश लई सरकार ज़रूरी ने। और अगली गल सुन लेना, अल्लाह अल्लाह अल्लाह। हो जे तू मोमिन कहलाना है, मन नबी दियां बीवियां नू। जे तू मोमिन कहलाना है, मन नबी दियां बीवियां नू। मावा दियां इज्जतां दा इजहार ज़रूरी ने। मावा दियां इज्जतां दे इजहार ज़रूरी ने। ना रिश्ते ज़रूरी ने, ना यार ज़रूरी ने। दिन हशर नो बख्शिश लई बोलो ओ सरकार ज़रूरी ने। अल्लाह अल्लाह दुआ करो, अल्लाह सानू नबी, अहले बैत, सहाबा, अज़वाज मुतहरात, सब मुकद्दस हस्तियां दा अदब हया करन दी तौफीक अता।
اللہ واللہ میاں حجاں بھی تائیں قبول ہونیاں نے جے دل اندر نبی اور نبی دے صحابہ اہل بیت دا ادب ہویا، ہاں جی جے اللہ دے ولیاں دا ادب ہویا۔ اللہ واللہ غور کرنا، توجہ کرنا، رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا، فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اللہ واللہ، اللہ غور کرنا، توجہ کرنا، میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر دا یار حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا بڑا پیارا فرمان سن لو، بڑا پیارا عالی شان انہاں دا قول سن لو۔ پتہ کی فرمان دینے؟ اے فرمان دینے جدو میں نو پتہ چل جاوے کہ میرے تے حج فرض ہو گیا وے، میرے تے حج فرض ہو گیا وے، جدو میں نو پتہ چل جاوے ایک پاسے اگر میرے سامنے 6 جنگاں موجود نے کہ میں فلانی جنگ تے بھی جہاد کرنا ہے، میں فلانی جنگ اندر بھی جہاد کرنا ہے، میں فلانی جنگ اندر بھی جہاد کرنا ہے، حضرت عمر فرماندے نے میں وہ 6 غزوے 6 جنگاں کافراں نال چھڑ دیاں گا، پہلے جا کے رب دے گھر دے طواف کراں گا، پہلے جا کے میں حج کراں گا۔ اتھوں پتہ چلیا حج کرنی چاہی دیئے لوگوں، حج اس واسطے نہ کیتی کرو کہ لوگ کہنے حجی صحابے، حج اس واسطے نہ کیتی کرو لوگ کہنے بڑا نیکے، اللہ اللہ حج کیتی کرو تے اللہ دی رضا واسطے، حج کیتی کرو تے اللہ نو راضی کرن واسطے، حج کیتی کرو تے اللہ دی خوشنودی حاصل کرن واسطے۔ اللہ واللہ، اللہ غور کرنا، توجہ کرنا۔ اما عائشہ سلام اللہ تعالیٰ علیہ ایک دفعہ نہ میرے محبوب پیغمبر دے کل حاضر ہوئیاں، عرض کر دیاں نے اے میرے سرتاج، اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ واللہ، اللہ عرض کر دیاں نے سونے ہو ساڑھا بھی دل کردہ ہے اسی بھی جہاد کریے، کیونکہ جہاد بڑا افضل عمل ہے، توجہ کرے آجے، ساڑھا بھی دل کردہ ہے اسی بھی کافران القتال کریے، ساڑھا بھی دل کردہ ہے اسی کافرانہ لڑائی کریے، اللہ دے دین دی خاطر، اللہ دے قرآن دی خاطر، اللہ دے نبی دی خاطر، اللہ دے اسلام دی خاطر، اللہ دے کلمے دی خاطر اسی بھی کافرانہ جہاد کرنا چاہنیاں ماں۔ تے میرے محبوب پیغمبر نے فرمایا اے میری پیاری عائشہ تسی اللہ دے کر دے حج کریا کرو، اللہ دے کر دے حج دے اندر رب نے عورتاں واسطے جہاد دا ثواب بھی رکھ دیتا ہے، سبحان اللہ، اللہ واللہ، اللہ اور بلکہ محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر فرما دیتا جہاد الکبیر والضعیف والمرأۃ الحج والعمرۃ، کہنا عبد رہنا لیو جڑا بندہ بڑھا ہو جاوے، جڑا بندہ کمزور ہو جاوے، جڑا بندہ بیمار ہو جاوے، یا بیبیاں نے میرے محبوب پیغمبر نے فرمایا انہاں واسطے رب نے جہاد جڑا حج بنا دیتی ہے، سبحان اللہ۔ اوے حج کرو تے حج دا بھی ثواب حاصل کرو تے جہاد دا بھی ثواب حاصل کرو، کنہ واسطے؟ عورتاں واسطے، کمزوراں واسطے اور بزرگاں واسطے۔ اللہ کو اللہ اللہ دعا کرو ساڑی مسجد عمر دے اندر جتنیاں ساڑیاں ماما بہنا بیٹیاں، اللہ اللہ اللہ، اور جتنے میرے ویر بزرگ میرے پائی اے جمعہ پڑھن واسطے ہوندے نے، اللہ سانو سارے آنو بار بار حج مبرور نصیب فرما دے وے۔ اللہ واللہ، اللہ گل بڑی پیاری آگئی، توجہ کرے آجے، غور کرے آجے، رب دا قرآن سجدہ ہونا، رب دا قرآن سجدہ فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا۔ اللہ واللہ، اللہ غور کرنا، توجہ کرنا، میرے تہاڈے محبوب پیغمبر نے فرمایا الغازی فی سبیل اللہ والحاج
الحاج والمعتمر وفد اللہ۔ اللہ اللہ میرے محبوب پیغمبر ترجمہ سن کے تڑپ جایا جے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا بندہ رب دے راہ تے جہاد کردا ہے، یا جڑا بندہ رب دے راہ تے حج کردا ہے، یا جڑا بندہ رب دے راہ تے عمرہ کردا ہے، میرے محبوب پیغمبر نے فرمایا رب سونا اے نا اپنے بندیاں نو اپنا مہمان بنا لیندا اے۔ رب سونا اینا بندیاں نو اپنا مہمان بنا لیندا ہے۔ او میاں جے رب دا مہمان بننا چاہنا ہے پھر حج کر لے، جے رب دا مہمان بننا چاہنا ہے پھر بیت اللہ دا طواف کر لے، جے رب دا حج کرنا، جے رب دا مہمان بننا چاہنا ہے پھر رب جناب والا پھر بیت اللہ دیاں زیارتاں کر لے، پھر حج واسطے ضرور کوشش کر لے، اللہ ضرور قبول فرمائے گا۔ اللہ اللہ اللہ۔ آئیے ذرا توجہ کیجئے، میرے اور تہاڈے محبوب پیغمبر نے بڑی پیاری گل کیتی ہے۔ اللہ اللہ فرمایا، طبرانی شریف دے اندر حدیث ہے اور حدیث ہے، اللہ والا بڑی پیاری حدیث ہے۔ میرے اور تہاڈے محبوب پیغمبر نے فرمایا ادیم الحج والعمرۃ فإنہما ینفیان الفقر والذنوب کما تنفی الکیر خبث الحدید۔ میرے محبوب پیغمبر نے فرمایا جی میں پٹھی دے اندر لوہا ڈالیا جاوے، اے پٹھی دے اگ جڑی ہے نا اے جی میں لوہے دی میل اتار دیندی ہے، اے پٹھی جڑی ہے نا اے جی میں لوہے دا زنگ اتار دیندی ہے۔ میں قربان جاواں، میرے محبوب پیغمبر نے فرمایا اسی طرح بار بار حج تے عمرے کریا کرو۔ اے بار بار حج تے عمرہ کرنا اے تواڈی فقیری بھی مکا دے گی، اے تواڈی غربت بھی مکا دے گی تے تواڈے گناہ بھی مٹا دے گی۔ اے حدیث ہے میرے تواڈے محبوب پیغمبر دی۔ اللہ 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 اللہ۔ اور دیکھو حج دیاں کنیاں شاناں نے میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام انج کر کے حج کر رہے جس ویلے ایک میرے محبوب پیغمبر دا دیوانہ پروانہ میرے محبوب پیغمبر نال مل کے حج پیا کردا ہے۔ اوے کائنات دے رہنا لیو حج کردا کردا میرے محبوب پیغمبر دے نال عرفات دے میدان دے اندر وقوف بھی فرمایا ہے۔ جدو میرے نبی دا خطبہ سنیا ان خطبہ سن کے اللہ اللہ جدو اگے دا سفر کرن لگے آوے تے صحابی کہندا ہے اے میرے محبوب پیغمبر دا دیوانہ پروانہ اے سواری تو گر کے شہید ہو جاندا ہے، اے سواری تو گرے تے اللہ نو پیارا ہو جاندا ہے، اے سواری تو گرے اے دی روح نکل جاندی ہے۔ ہن میرے تہاڈے محبوب پیغمبر نے اس اپنے یار دے بارے کی فرمایا اور نل سن لینا۔ میرے آقا فرماندے نے اغسلوہ بمائل وصدر، اے میرے صحابیوں اس میرے یار نو انج بیری دے پتے پانی اندر ملا کے اس پانی نل میرے یار نو غسل دے دیو۔ تے دوجے نمبر تے کیڑی گل کیتی میرے محبوب پیغمبر نے فرمایا اینو اے نہیں دو چادراں دے اندر کفن دے دیو، احرام والیاں چادراں، اللہ اکفنوہ بثوبین، اینا دو چادراں اندر اینو کفن دے دیو۔ تے میرے محبوب پیغمبر نے فرمایا وَلَا تُخَمِّرُوا رَاسَهُ، اے دا سر نہ ٹکیا جے۔ میرے نبی نے فرمایا وَلَا تُخَنِّتُوهُ، اینو خوشبو بھی نہ لگایا جے۔ توجہ کریا جے، او جڑا حالت احرام اندر حاجی ہوندا ہے نا اونوں خوشبو لگانی منع ہے۔ تے میرے محبوب پیغمبر نے گویا کہ خوشبو لگان تو منع کر کے دس دیتا اے بے شک اللہ کل چلا گیا ہے پر حالے بھی حالت احرام دے اندر ہے۔ اور اگلی گل سننا میرے محبوب پیغمبر نے فرمایا اے کل قیامت والے دن جدوں اٹھایا جائے گا اے لبیک لبیک دے نعرے ماردہ اٹھایا جائے گا، اے لبیک اللہم لبیک دیاں اے صداواں بلند کردہ اٹھایا جائے گا۔ لوگو حج دیاں شانہ سمجھو، رب دا قرآن سچا ہو میاں، رب دا قرآن سچا فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ
अनिल आलमीन। हुण गौर करना, तवज्जो करना, गल बड़ी प्यारी आ गई मेरे और तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम। मेरे महबूब पैगंबर फरमांदे ने जिस वेले हज करने वाला बंदा इंज करके सवारी ते बैठ जांदा है, ओदी सवारी दे हर हर कदम दे बदले अल्लाह एक एक नेकी अता करदा है, अल्लाह एक एक गुनाह माफ कर देंदा है। ते मेरे तुहाडे महबूब पैगंबर ने फरमाया जिस वेले ए हाजी बंदा, ए हज करने वाला बंदा अल्लाह को अल्लाह बैतुल्लाह दा जाके तवाफ करदा है, मकामे इब्राहिम ते 2 रकातां पढ़दा है, अल्लाह सोना एक गुलाम आजाद करन दे बराबर सवाब अता कर देंदा है। ते जदों ए हाजी बंदा सफा मरवा दे चक्कर लगांदा है, अल्लाह इन्ना सवाब अता करदा है जिवें ने 70 गुलाम आजाद कीते ने। आइए जरा हाले अगे भी गल सुने जे मेरे तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम ने फरमाया जिस वेले हाजी बंदा मैदान अरफात दे अंदर जाके वकूफ करदा है, उस वेले अल्लाह आसमाने दुनिया ते आ जांदा है ते अल्लाह अपने फरिश्तियां दे सामने इन्हां हाजियां दे उत्ते रब फखर करदा है। अल्लाह फरमांदा ओए मेरे फरिश्तियों वेखो ना, ऐ ने मेरे बंदे ए मेरी खातर अपना मुल्क छोड़ के आए, ए मेरी खातर अपना इलाका छोड़ के आए, ए मेरी खातर अपना लिबास उतार के आए ने, ए मेरी खातर अपना रंग ते नस्ल सब कुछ मिटा के आए ने। ए मेरे फरिश्ते वेखो ना, ए मेरा बंदा इस मैदान दे अंदर ए सिर्फ मैनू याद पिया करदा है, इन्होंने हालांकि मैनू वेखिया कोई नहीं, जे मैनू वेख लवन फिर इन्हां दे बेकरारी दा आलम की होएगा, फिर इन्हां दी बेताबी दा आलम की होएगा, हाले इन्हां ने मैनू वेखिया ही कोई नहीं। मेरे तुहाडे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, अल्लाह फरमांदे ने डायरेक्ट फिर अल्लाह अपने बंदियां नू मुखातब करदे ने, अल्लाह फरमांदे ने ऐ मेरे हाजी बंदियो अगर रेत दे ज़र्रात दे बराबर भी तुहाडे कोलों गुनाह हो गए, अगर पानी दे कतरात दे बराबर भी तुहाडे कोलों गलतियां हो गईयां, जदों दी मैं कायनात बनाई है क़यामत तक जिन्ने दिन आने ने अगर उन्हां दिनां दे बराबर भी तुहाडे कोलों गलतियां हो गईयां, अगर झग समुंदर दी झग दे बराबर भी तुहाडे कोलों गुनाह हो गए, ऐ मेरे बंदिओ मैं रब तुहाडे ते राजी हो के तुहाडे पिछले सारे गुनाह माफ फरमा छड्डे ने। अल्लाह अल्लाह अल्लाह। अगली गल बड़ी प्यारी आ गई, तवज्जो करिया जे, गौर करिया जे मेरे और तुहाडे महबूब पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालेहि वसल्लम मेरे आका फरमांदे ने फिर जिस वेले बंदा आखिरी तवाफ करदा है, आखिरी तवाफ करदा है, आखिरी तवाफ करके जिस वेले बंदा फारग हुंदा है, अल्लाह अल्लाह ते मेरे महबूब पैगंबर ने की फरमाया, मेरे आका फरमांदे ने इच गुनाहां तू पाक हो जांदा है जिवें पहले दिन दा बच्चा गुनाहां तू पाक हुंदा है। अल्लाह को अगली गल सुनिया जे, आसमाना तू अल्लाह एक फरिश्ता भेजदा है, ओ हाजी साहब दे कंधे ते हाथ रख के कहंदा है, आंदा हाजी साहब हुण माजी दी फिक्र ना करिया जे, माजी रब ने तुहाडा पाक कर दिता है, हुण जिन्नियां भी नेकियां करनियां जे अगली जिंदगी वास्ते करनियां जे, पिछली जिंदगी रब ने तुहाडी सारी नू साफ कर दिता है। मेरे महबूब पैगंबर ने इत्थे तक फरमाया जदों बंदा जमरात नू कंकर मारदा है ना, एक एक कंकर दे बदले अल्लाह एक एक कबीरा गुनाह माफ फरमा दे। दुआ करो खां दर्दे दिल नाल अल्लाह सानू भी हज नसीब फरमाए। अल्लाह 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 ओ किन्ने किस्मतां वाले लोग होणगे जिन्हां ने हज कीते, मेरे नबी नाल मिल के हज कीते। अल्लाह अल्लाह किन्नियां शानां वाले लोग होणगे जिन्हां ने मेरे नबी ते माल कुर्बान कर दिते, जिन्हां ने मेरे नबी दी हज ते अपनियां खिदमतां कुर्बान कर दित्तियां। मेरे नबी हज पे करदे ने, हज करदियां करदियां मेरे नबी बनु मतलब दे कोल चले गए। की वेखिया मेरे नबी दे रिश्तेदार इंज खूह विच पानी कढ
کر کے زمزم لوکاں نو پلا رہے نے تے میرے نبی فرماندے نے اے میرے رشتہ دارو اگر میں بھی تواڈے نال مل کے زمزم لوکاں نو پلاونا شروع کر دیتا پھر لوکی میری سنت تے عمل کرن واسطے ایتھے جمع ہو جان گے ایتھے ہجوم ہو جائے گا ایتھے رش ہو جائے گا تواڈے واسطے مشکل بن جائے گی ویسے دل میرا بھی کردا ہے کہ میں بھی رب دے گھر دے مہماناں نو اپنے ہتھاں نال زمزم پلاواں او میرا نبی جنہ دے واسطے فرماوے میرا دل کردہ ہے میں بھی زمزم نہ اللہ دے گھر دے حاجیاں نو پلاواں او حج کتنا جناب والا عظمت والا ہوئے گا کنی شان والا ہوئے گا دعا کر دیو درد دل نال اللہ سانو سارے آنو اپنے گھر دیاں زیارتہ نصیب فرما دے اللہ حج عمر نصیب فرما دے اللہ سسی چاہنے ہیں اسی بے فکر ہو جائیے پچھلی زندگی تو کہ رب نے ساڑی زندگی دے پچھلے گناہ معاف کر چھڑے نے اللہ ساڑی قسمت اندر حج کر دے کل کر دے یا آج کر دے اللہ ساڑی قسمت اندر حج کر دے اللہ ساڑی قسمت اندر حج کر دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین